تہاڈی بیڑی تارو ہو جائے گی، پار ہو جائے گی۔ انہاں ماری چھاڑ بیڑی اگاں باہر ہو ٹر پئی، انہاں جدو پانی چھاڑ ماری تے اللہ ویل مچھلی نو حکم دیتا کہ میرے نبی نے اپنے وجود دے وچ سمولا۔ وہ اگے منہ کھول کے کھلوتی سی، اللہ دے نبی آئے تے سیدھے اندر مچھلی دے پیٹے، جدو مچھلی دے پیٹے ٹر گئے تے اللہ فرمایا لے اور میرے نبی نو دھیان نہ رکھی۔ 40 دن حضرت یونس مچھی دے پیٹے چ رہے، جدو 39 دن لگ گئے تے رات دا وقت سی، مچھلی دے پیٹے چ اللہ دے نبی اپنے رب نو پکارے معافی دے دے، میرا مالک ایک رات دا ہنیرا، ایک سمندر دا ہنیرا، تریجا مچھلی دے پیٹ دا ہنیرا، 3 ہنیرے اللہ دا قرآن آندا ہے کٹھے ہو گئے۔